فرمایا کنتم خیر امت اخرجت للناس، فرمایا جنیاں بھی امت آئیاں نے اے میرے محبوب دی امت ساریاں امتاں وچوں سب تو افضل بہترین تساں ہو۔ جنیاں بھی امت آئیاں نے ساریاں امتاں وچوں بہترین تے افضل امت کیڑی ہے؟ بولو نبی پاک علیہ السلام دی۔ ہن دیکھنا حضرت عیسیٰ علیہ السلام دے صحابہ ہزاراں، حضرت موسیٰ علیہ السلام نے جس ویلے ہجرت فرمائی آپ دے نال آپ دے پیروی کرنے والے آپ دا کلمہ پڑھنے والے دی تعداد 6 لاکھ۔ جدو ہجرت فرمائی کنے سن لوگی؟ 6 لاکھ۔ موسیٰ علیہ السلام دے ساتھی 6 لاکھ، حضرت عیسیٰ علیہ السلام دے ساتھی لکھاں ہزاراں، تے بے ایمانو نبی پاک دے کھاتے جو صرف 3 وفادار پاؤ، باقی سارے بے وفا ہونے، تے پھر کیویں بہتر نکلے؟ ایس امت نو اگر بہتر مننے نا پھر مننا پائے گا حضرت ابو بکر بھی شان والے، عمر بھی شان والے، عثمان بھی شان والے، پیر علی بھی شان والے۔ اگر کوئی بندہ اس گل نو نہیں مندا خدا دی قسم یہودیاں دا منہ نہیں بند کر سکدا، عیسائیاں دا منہ بند نہیں کر سکدا، ہندوؤں دا منہ بند نہیں کر سکدا۔ کیوں؟ یہودی کہہ سکدا ہے اوے مسلمانوں تسی کہندے ہو ساڈا نبی اچا، ساڈا نبی شان والا، ساڈا نبی عظمتاں والا، ویکھو نا موسیٰ علیہ السلام دے کلمہ پڑھن والے لکھاں، عیسیٰ علیہ السلام دے وفادار تے کلمہ پڑھن والے لکھاں۔ قرآن وچ لکھیا ہے موسیٰ علیہ السلام اتے ایمان لے کے آن والے لوکی فرعون نے انہاں دی ایک پاسے دی باں کٹی، دوجے پاسے دی لت کٹی، وہ اپنی لتاں کٹوا کے اپنی باواں کٹوا کے بھی موسیٰ علیہ السلام دا ساتھ نہیں چھڑ دے، اینے پکے تے تواڈے نبی دے کلمہ پڑھن والے اینے کچے کہ نبی دی اکھاں بند ہوئی ہیں تو سارا ٹبر ہی کافر ہو گیا، صرف 3 مسلمان بچے۔ کیڑی منہ نال کہندے ہو تواڈے نبی زیادہ شان والے؟ ساری زندگی ابو بکر نال رہے، تواڈے نبی انہوں مسلمان نہ کر سکے، عمر نو مسلمان نہ کر سکے، عثمان نو مسلمان نہ کر سکے، اپنی بیوی عائشہ اور حفصہ نو مسلمان نہ کر سکے۔ میں پوچھنا ظالمہ تو یہودی و عیسائی نو کی جواب دے گا؟ پر تیرے منہ تے لعنت پہ جائے گی، تو کی جواب دے گا؟ انشاءاللہ جدو جواب دے گا یا رسول اللہ کہنا نہ دے گا۔ اسی کہاں گے سارے بے ایماناں دیاں بکواساں نے اساں رب دا قرآن پڑھ کے ساریاں بکواساں نو ٹھٹا مارن لگے ہیں۔ رب دا قرآن سچا، مصطفیٰ دا پیغام سچا۔ جڑا بندہ حضرت ابو بکر، عمر، عثمان، حضرت عائشہ، حفصہ دے ایمان دا قائل نہیں، میں نے ایس سوال دا جواب دے وہ کیویں جواب دے گا؟ قرآن وچ لکھیا ہے فرعون نے کہا سی اوئے چھڈو موسیٰ علیہ السلام دا دامن، نہیں تو تواڈی ایک پاسے دی لت تے ایک پاسے دی باں کٹ دیاں گا۔ انہوں نے کہا جو کچھ مرضی کرنا ہے کر لے، جان جا سکتی ہے ایمان۔ بولو موسیٰ علیہ السلام دے سجن تے اینے پکے ہون تے نبی پاک علیہ السلام دے سجن اینے کچے بنائی کھلے ہو، بے ایمانو تنوں شرم نہیں آندی؟ شرم نہیں آندی؟ نبی پاک علیہ السلام نو تسی اینا ماڑا سمجھا، اینا کمزور سمجھا کہ سونے نے جنہاں نو پڑھایا، جنہاں نو پاک کیتا، جنہاں نو نکھاریا، جنہاں نو چمکایا، او انج نہ چمک سکے جویں سرکار چمکانا چاہتے سن، نہ تحفے حیفے۔ خدا دی قسمیں نبی پاک نے جنوں چمکایا چمکان دا حق ادا کر دیتا، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ دیکھ شیعہ مذہب دا ظلم سمجھان آستے میں ایک مثال دینے لگا، پھر قرآن سنانا انشاءاللہ۔ توڑے علاقے وچ کوئی مشہور ڈاکٹر ہے، وہ نامی اسمی گرامی دسو، مثال دینی کوئی ہے جی؟ یہ تو سارے حکیم نے۔ ڈاکٹر قبلہ آپ کا نام کی جی؟ ڈاکٹر شاہ صاحب قبلہ تشریف فرمانے ڈاکٹر نے۔ شاہ صاحب دے کول 1.25 لاکھ بندہ آوے علاج کران،
किन्ने बंदे ते शाह जी एक दिन नहीं 2 दिन नहीं पूरे 23 साल इलाज करन किन्ने साल 23 साल इलाज करन ते सिर्फ 3 बंदे सेहतयाब होवन 1.25 लाख विचों सारे उस मरज़ के अंदर मुबतला रहन शिफा याब ना होन शाह जी चलो तुसी आप ही दस दो साड़ी तो जरूरत नहीं कि तुहानू कहिए नाकाम डॉक्टर जे अगर इंज होवे तो तुसी कामयाब डॉक्टर कहलाओगे नहीं ना 1.25 लाख का इलाज करन सिर्फ 3 सेहतयाब होन ते डॉक्टर कामयाब नहीं नाकाम है भाई किस मुँह नाल तुसी नबी पाक दा कलिमा पढ़दे हो तुहानू शर्म नहीं आती तुसी कहंदे हो 1.25 लाख बंदा ते सरकार कोल आया कलिमा पढ़िया लेकिन सरकार दी 23 साला मेहनत नूं तुसां ज़ाया कर दिता तुसां क्या नबी दी अखां बंद होईयां 1.25 लाख साहबा विचों 3 मुसलमान बचे बाकी सारे काफिर हो गए और डॉक्टर कोल इलाज कराने वाले नाकाम हो जाए डॉक्टर दी नाकामी अगर सेहतयाब ना होन इसी तरह ये कहना कि 1.25 लाख साहबा सारे बेईमान हो गए दरअसल नबी पाक की नबूवत ते हमला किया जा रहा है तू ना सहाबा दलिया निशाना अल्लाह के महबूब दी अजमत तू बना रहा है पर तेरे कोड़े दी बकवासा नाल रब दे महबूब दी शान नू फर्क नहीं पैन लगा रब दा महबूब भी शान आला सहाबा भी शान आले नबी दी आल भी शान आले कुछ समझो कुछ पल्ले पे सहाबा नू निशाना बना के असल विच मेरे लजपाल आका दी खत्म नबुव्वत नू सरकार दी अज़मत नू टारगेट किया जा रहा है सुनियो तुहानू मुबारक हो भी तुसी हर पासों नबी पाक दी गुलामी विच पूरे हो अल्हम्दुलिल्लाह तवज्जो है जी इस सवाल ने जी बिस्मिल्लाह हाजिर जी टेंशन ना लो अल्लाह का शुक्र है ये सुनिया का जनरल स्टोर है अल्हम्दुलिल्लाह अल्लाह तकब्बुर ताली तो महफूज फरमाए सानू अपनी सच्चाई उत्ते मान है साढ़े अंदर कुछ नहीं सच्चाई उत्ते मान है मुस्तफ़ा जाने रहमत दे फजल और इनायत उत्ते मान है अल्हम्दुलिल्लाह कितनी आयत हो गई चौथी सुना दें बोलो सुभान अल्लाह